اور نوجوان اس درد نہ رویا ہو، سارے حاجی جمع ہو گئے، کہنے لگے پتہ نہیں کڈا بڑا گناہگار ہے، لوکی کہندے نے رونا، اسی رل کے تیرے لئی دعا کرنے آ، اللہ تینوں معاف کر دے گا، او خورے کڈا بڑا گناہگار ہے، لوگ کہنے لگے رونا، اللہ دی رحمت بھروسہ کرنا رو۔ فرماتے نے نوجوان روندا روندا بے ہوش ہو گیا، امام عظمی فرما دینے مینوں خیال آیا ویکھا نوجوان کون ہے، یہ کون ایڈا گناہگار ہے؟ فرما دینے میں آگے دے چہرے تو کپڑا ہٹایا ہو، میری چیخاں نکل گئی ہو، یہ رونا والا کوئی گناہگار نہیں، یہ کربلا والے حسین دا پتر زین العابدین۔ ساری زندگی سو کے گزاری، کی کھٹ لیا؟ ایک رات اگر جاگ کے گزار لگے، سردی دی رات 2 بج گئے تو ہنو یقین نیند بھی آئی ہوئے گی، نرم تے گرم بستر چھوڑ کے آئیو، سفر دیاں صعوبتاں برداشت کر کے آئیو، پٹرول خرچ کر کے، موٹر سائیکلہ تے، گڈیاں تے، سائیکلہ تے، پیدل تشریف لے آئیو، اپنی ماں، اپنا باپ، اولاد، جائیداد، مکان، بیوی، بچے، دولت سب کو چھوڑ کے آئیو، واٹس ایپ، فیس بک، تسی یوٹیوب، ٹک ٹاک، کیبل، فلم، گانے، ڈرام سب کو چھوڑ کے آئیو۔ کیوں؟ وجہ کی ہے؟ یقینی طور تے بات ہے کہ توانو او سکون ان ساریاں چیزاں چا نہیں ملیا جڑا تسی اللہ دے ذکر چلین واسطے آ رہے ہو۔ بندہ وسدہ محل بچ ہوئے، کوٹھی بھی ہوئے، کار بھی ہوئے، اولاد بھی ہوئے، بیوی، جائیداد، بینک بیلنس سب کچھ ہوئے، اندر سکون نہ ہوئے۔ او کوٹھی تے، او کار تے، او سارا کچھ کس کام دا؟ تے ہوئے ککھاں دی کلی، تے اندر ہوئے سکون، پھر او کلی محل ہے نا، او کلی ہی محل ہے، تو پتہ چلے آ کہ اصل دولت سکون ہے۔ تسی ساری کائنات چھڑ کے رب دے گھارے چھے رات 2 بجے تک بیٹھے ہو، سکون لینا آئے ہو نا، تسی ٹھیک دکان تے آئے ہو، نہیں تے صبح اٹھ کے کسی گوشت والی دکان تے جا کے آکھیں میں 5 میٹر کپڑا دے دیو، وہ کہے گا تسی غلط دکان تے آئے ہو، ایک گوشت والی دکان ہے، کپڑے والی دکان تے جا کے کہو میں 3 کلو گوشت دے دیو، وہ کہنا غلط دکان تے آئے ہو، ایک کپڑے دی دکان ہے، ایک گوشت دی دکان نہیں، گوشت والی دکان تو گوشت مل دائے، کپڑی والی تو کپڑا مل دائے، نہ فیس بک چ دلان دا سکون ہے، نہ واٹس ایپ چ دلان دا سکون ہے، نہ فلم تے ڈرامے چ رب نے سکون رکھے ہے۔ سکون دی دکان کیڑی ہے؟ فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب۔ تو تسی ٹھیک دکان تے آئے ہو، بالکل ٹھیک دکان تو سچونی ہے دل دے سکون واسطے۔ اسی سارے اتھے قلب دے سکون لے آیا جڑی اصل دولت ہے وہ اللہ دے ذکر چاہیے۔ گرامی قدر حضرات اسا ہونے تھے سکون لے کے جانا ہے، اس سے سکون نے انشاءاللہ ساڑھا پورا سال ہی گزارا کرا دینا ہے۔ میں انہ تمام نوجوان محمدی فاؤنڈیشن چراہی تاج جنہ جنہ سر تے پائے نے میرے واسطے فخر تے نازو، اللہ تبارک و تعالی دین دی واسطے اپنے محبوب دے دین واسطے پسند فرما لے۔ آج اس مسجد تے تشریف لکے آئیو، میں 24 سال پہلے جس منزل دا آغاز کیتا سی، آج پوری دنیا چ میں جتھے بھی جاواں میرے دائیں بائیں اے بھی شاگرد، آ بھی شاگرد، آ بھی شاگرد، پاکستان چ جتھے جاواں میرے دائیں بائیں میرے شاگرداں دی لائناں لگیا ہوں بھی نے۔ وہ جیڑی منزل میں چوز کیتی سی، میں اپنی منزل وال اکھیاں تے کان تے سارا کچھ بند کر کے ٹریا گیا۔ تسی بھی اگر چاہندے ہو کہ دنیا قبر تے حشر دی عزت مل جائے، آج اللہ دے گھر چ بیٹھ کے عہد کر کے جاؤ یا اللہ میں اپنا ایک پتر عالم دین ضرور بناؤں گا۔ کہنا سی سبحان اللہ، نہیں تے سامنے دربار شریف جا کے دیکھ لو، او بابا ملک شاہ ولی، او امام علی الحق، او داتا صاحب تے بابا فرید تے چورہ شریف دا دربار تے علی پور سیدہ دربار جے جاؤ جا کے دیکھ لو، جڑے قرآن پڑھ دے گئے جنا انہاں دیا قبراں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے۔ تسی چاہندے ہو تہاڈیاں قبراں تے تہاڈے بعد قرآن پڑھیا جاوے؟ تہاڈے جو کنے لوگ نے جنہوں نے اپنے پردادے دا نام یاد ہے؟ کوئی ہے؟ کسی نے اپنے پردادے دا نام یاد نہیں، دادے دا کسے کسے نے یاد ہے؟ کئی تے اپنے باپ دی معاذ اللہ قبر بھی بھول گئے
نا داتا صاحب دے یاد نے، بابا فرید دے یاد نے، نام اللہ والے دے یاد نے. پتہ چل گیا جڑے انہوں یاد کر دے ٹر جامن نہ رب انہوں دیاں یادہ نہیں مٹن دیتا. تو انہوں یاد کر دے جایا جے او دے محبوب نال وفا کر کے جایو. پھر تو آواز آبے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. یہ جہاں چیز ہے کہ لوح و قلم تیرے ہیں. پھر لوح تختی بھی تینوں تے قلم بھی تینوں رب دے کے آکھے گا لے اپنی تقدیر آپ ہی لکھ لے. آپ اپنی تقدیر لکھ جبے تیرا دل کر دے. تو قرآن مجید فرقان حمید دی میں سورۃ العصر دی تلاوت اسے ہی زمانچ کی تھی. اللہ رب العزت نے فرمایا والعصر، فرمایا منو قسم زمانے دی. یہ زمانہ کیڑا ہے؟ علماء نے فرمایا کہ اللہ نے اپنے محبوب دے زمانے دی قسم اٹھائی. ان حضور دا زمانہ کیڑا ہے؟ کون ہے؟ والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیر القرون کرنی. میرے آقا نے فرمایا سارے زمانے جو بہترین زمانہ میں محمد دا زمانہ ہے. ہن کملی والے دا زمانہ کیڑا ہے؟ علماء نے فرمایا کہ کرنی دے اندر 4 حروف نے، کاف، را، نون، یا. حضرت ابو بکر صدیق دے آخر تے کاف ہے. توجہ ہے نا جی؟ عمر دے آخر تے را ہے، عثمان دے آخر تے نون ہے، علی دے آخر تے یا ہے، صدیق دی کاف، عمر دی را، عثمان دی نون تے علی دی یا لئیے تے کر نہیں بن دے. پتہ لگیا ابو بکر دا زمانہ بھی محمد دا زمانہ ہے تے علی دا زمانہ بھی محمد دا زمانہ ہے. سرکار نے فرمایا خیر القرون کرنی، فرمایا بہترین زمانہ میں محمد دا زمانہ ہے. اللہ نے فرمایا والعصر من قسم اس زمانے دی. وہ کتنا حسین زمانہ ہوئے گا جدو انسان محمد عربی دا چہرہ بے کے صحابی رسول بنتے ہوں گے. جدو صحابہ دن رات نبی پاک دے چہرہ انور دی زیارت کر دے ہوں گے. میں تو تسی قسم اٹھائیے نا، دیکھو بہت بڑی بات نہیں، کیونکہ اسی یا تے اللہ دی قسم اٹھاواں گے یا کلام اللہ دی قسم اٹھاواں گے. مگر یاد رکھو جدو اللہ قسم اٹھاوے تے او دیاں 2 وجہ ہوں دیا. ایک وجہ اے وے کہ جدی قسم اللہ اٹھامن لگے، اللہ اس چیز دی عظمت دسنا چاہتا ہے کہ سارا جگ رب دیاں قسمہ چکتا ہے، رب او دیاں قسمہ پہ چکتا ہے. بھائی میں نے کو کہے آسی صاحب اس مائک دی قسم اٹھاؤ، اٹھاواں گا کدی بھی نہیں. تو ہانو میں کہاں اس بینڈ دی قسم اٹھاؤ گے نہیں. اے کرسی اس ویلے ممبر رسول ہے، عام کرسی ہوئے کہ سانو کو کہے اس کرسی دی قسم اٹھاؤ، اسی نہیں اٹھاواں گے. کیوں؟ اسی دنیا دار عام چیز دی قسم نہیں اٹھان دے. کہ سچی دا سے جی دی قسم ہی رب چکے. تو چیز کتنی خاص ہوئے گی جی دی قسم رب اٹھاوے. پہلی قسم اٹھاواں دی وجہ یہ ہوندی ہے کہ اللہ اس چیز دی عظمت دسنا چاہتا ہے جدی اللہ قسم اٹھا رہے ہیں. اور دوسری وجہ یہ ہوندی ہے کہ قسم اٹھاواں تو بعد اللہ نے جڑی گل کرنی ہے، اللہ اس گل دی اہمیت دسنا چاہتا ہے. کتنی اہم بات ہے کہ اللہ بھی قسم اٹھا کے گل کر رہے ہیں. ہن اللہ نے قسم تے اٹھا لئی، اگے گل کیڑی کی وہ کتنی اہم بات ہے جڑی اللہ قسم اٹھا کے کر رہے ہیں. پڑھا قرآن. رات 2 بجے نے میں نے یقین ہے تُسا سبحان اللہ جوڑ کے میرے لئے پورا سار رکھی ہوئے گی. وہ ساری دے دے میں نال لے جاؤں. جنہیں ہاتھ نہیں چکیا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. زور تُسا کوئی نہیں لگایا، زور لگا کے بولو سبحان اللہ. اے ویکھو کننے نہیں ہاتھ چکیا، نوید اچھا جا ہاتھ چکے بولو سبحان اللہ. میں دعا کرنا یا اللہ رمضان شریف دا مہینہ آون لگے جڑا اچھا جا سبحان اللہ فرمائے پورا ٹبر عمرہ کر کے آؤ ہے. ہون جڑا ایس تو اچھا بولے اپنی امین علیہ سال حاج کر کے آؤ ہے. یا اللہ جڑا ایس تو اچھا بولے اج راتی سومیں تے خواب چ کملی والا آؤ ہے. جڑا ایس تو بھی اچھا بولے یا اللہ انہوں جاگ دے محفل چی کملی والے دی زیارت عطا فرما. ماشاءاللہ ہون کا میں تھے رکھا جے بھائی نہیں بولے اچھا بولو سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا والعصر ان الانسان لفی خسر
परवरदिगार ने फरमाया मैनू ज़माने दी कसम है बेशक इंसान घाटे च जा रहा है। अर्ज की दिया अल्लाह कौन इंसान घाटे च जा रहा है। अल्लाह ने फरमाया पूछ ले इस ज़माने कोलों। इस ज़माने ने अबू जाल नू भी वेख्या है, इस ज़माने ने नमरूद नू भी वेख्या है, इस ज़माने ने फिरौन नू भी वेख्या है, इस ज़माने ने शद्दाद नू भी वेख्या है, इस ज़माने ने हमान नू भी वेख्या है, इस ज़माने ने बड़े बड़े फिरौन वेखे। अल्लाह फरमांदा बंदे तू ही उन्हां दे वेले नहीं वेखे। अल्लाह फरमांदा पुछ ले ज़माने कोलों इत्थे बड़े बड़े फिरौन घाटे च गए ने, बड़े बड़े नमरूद घाटे च गए ने, बड़े बड़े शद्दाद ते हमान इत्थे जनता बना के वो भी घाटे च चले गए, बड़े बड़े अबू जहल ते अबू लाहब घाटे च गए ने। अल्लाह ने फरमाया इन्नल इंसान लफी खुस्र। परवरदिगार ने फरमाया बेशक इंसान घाटे च जा रहा है। अल्लाह फरमाता बंदिया ये दुनिया के बदले आखिरत खरीद लवें फिर ते घाटे च नहीं है, कि आखिरत के बदले दुनिया खरीद रहे हैं। अल्लाह फरमाता घाटे का सौदा करी जा रहा है। अज इंसान समझदा मैं कोठी बना ली कामयाब हो गया, मैं कार ले ली मैं कामयाब हो गया, बैंक बैलेंस बना लिया कामयाब हो गया, मैं बड़ी शोहरत कमा ली मैं कामयाब हो गया। अल्लाह ने फरमाया ना कोठी वाला कामयाब है, ना कार वाला कामयाब है, फरमाया ना शोहरत हुसन वाला कामयाब है। अर्ज की दिया अल्लाह कौन है जेड़ा घाटे च नहीं ते कामयाब है। फरमाया इल्लल्लज़ीना आमनू। अल्लाह फरमांदा कोठियां ते कारां वाले कामयाब नहीं, मुहम्मद गुलाम कामयाब। ओ जेड़े कामयाब। उच्चा बोलो सारे भाई। आमीन। मेरा दिल करदा आ जेड़ी मैं बहस की थी ना मैं इदा तर्जमा हजरत सखी सुल्तान बाहू कुल करवा के देवा। बे मुर्शिद इत्थे है ही कोई नहीं, मुर्शिद वाले बोलो सुभान अल्लाह। मस्जिद गूंज जाए ते फरिश्ते पूरा साल आखन कदों मिलाद दी महफिल होनी है, कदों सुन्नी सुभान अल्लाह कहणगे। होर ऊंचा बोलो सुभान अल्लाह। आर बंदे सुल्तान ने फरमाया हसन देखे रोन ले तेनों दिता किसे दिलासा उमर बंदे दी इंज भी आनी जिमें पानी विच पता सा सौड़ी शामी बिच घसीटन किथे परत ना सके पासा ओ मालिक तैथों लेखा मंगसी और रद्दी घटना मासा। मैं की पढ़िया मैं तुहानू आसान लफ्ज़ां च अर्ज कर देवां। अल्लाह फरमांदा बंदिया मैं तेरे कोलों तेरा लेखा मंगना ही, मैं हिसाब मंगना ही। ऐ जिवें पार्टनर कोलों रात नू हिसाब लैंदे ना एक पाई दा एक रुपए दा, किसी ने कारोबार कीता होवे ते शराकतदार ते पार्टनर नू कहंदे ने पूरा हिसाब लेना है। इंज रब ने तेरे कोलों पूरा हिसाब लेना है। फरमादे ने मालिक तैथों लेखा मंगसी रत्ती घट ना मासा हो, ना रत्ती घट ते ना मासा घट, पूर तेरे को लेखा मंगया जाना है। आ जरा हिसाब दे ते तेरे सामने तेरे अमलों की किताब रख के आख्या जाएगा इकरा किताबक, पढ़ अपनी किताब। पढ़ के लिखता रहे सारी जिंदगी जो करता रहा अज पढ़। मेरे मिलत दे नौजवानों अपने रोज हिसाब किताब आप ही कर लिया करो। मेरे नबी ने फरमाया हासिबू कबल अन तुहासिबू। हजूर ने फरमाया अपना हिसाब आप ही कर ले, इस तो पहला कि तेरा हिसाब तेरे साईं कर। आप ही अपना हिसाब रोज कर मैं अज किन्ने गुनाह ते कितनी नेकियां कीतियां।
کتنے گھاٹے چ نہ ٹر جائے انل انسان لفی خسر چ نہ آ جائے وہ کون نے جنہ گھاٹے دا سودا نہیں کیتا سناواں گا راپور والے چپ کرو تے بار والے بولو سبحان اللہ ان بار والے چپ تے رائے پوری بولو سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ بابا فرید الدین گنج شکر پاک پتن دا دولا فرد الفرید فرد الافراد فرد واحد چشتیاں دا امام حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ جا رہے تے مائی چکی پہ چلاوے تے مائی چکی اس طرح کر کے دانے ڈال کے نا تے پائتا رکھ دی انج کر کے مائی چکی چلاوے تے آٹا بن کے نکلے مائی چکی چلاوے تے آٹا بن کے نکلے تے بابا فرید کول کھلو کے روئی جاون روئی جاون روئی جاون مائی ویکھ کے کہندی بھی بابا میں چکی چلانی ہے تو کیوں رونا ہے تو کیوں رونا ہے ہن بابا فرید تے بولے آپ ایک فرمان لگے چکی چل دی ویکھ کے فرید دتارو دعا بڑا وچ آن کے ثابت ریانا کو بابا فرید چکی چلدی ویکھے تے مائی پوچھی رونا کیوں ہے بابا آپ فرمان لگے بی بی رونا تو انج کر کے دانے رکھنی ہے پھر چکی جدو چلانی ہے نا تے دوہاں بڑھاں دے وچ او دوہاں پتھراں دے وچ جیڑا دانا آوندا ہے نا وہ پیس کے آٹا بن جاتا ہے مائی کہنے لگی جی تے بابا فرید فرمان لگے آ جڑے تیری چکی دے دو پڑے نے نا ایک دنیا تے ایک آخرت ہے تسی بولے ہی نہیں سبحان اللہ ایک دنیا دا پڑا ہے تے ایک آخرت دا پڑا ہے مولا علی فرماندے نے شیر خدا حیدر کرار مشکل کشا مولا علی المرتضی فرماندے نے دین تے دنیا سکیاں پہنا نے دین تے دنیا سکیاں بہنا نے دو بہنا شریعت ایک مرد نکاح ایک ویلے نہیں رہ سکدیاں یا دین رکھ یا تے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ فرماتے نے دین تے دنیا سوکنا نے ایک نو راضی کریے دوسری رو سے جان دیئے ایک نو راضی کریے تے دوسری رو سے جان دیئے بابا فرید فرمان لگے آ تیرے جڑے چکی دے دو پڑے نے نا میں بیخ رہا ایک دین تے ایک دنیا ایک آخرت ایک دنیا نا دعا چا آکے تے بندہ بھی انجی پہ پسد ہے مائی کہنے لگی اے درہ درہ قریب آ مائی دے قریب آئے نا تے مائی نے اس طرح کر کے پڑے اٹھائے نا تے مائی بول کے کہنے لگی سن فریدہ رب دیا ذرا کم دلے دیکھو آلے تکلے بچ گئے نی جڑے بیٹھے کلی دیکھو مائی نے پڑے اٹھا کے بکھایا کہنے لگی وے بابا رو نہ سارے دانے پیس دے جاؤ رہے نے پر جڑے کلی دے نال لگے نے آبے اخلا بچ گئے نی بچ گئے نی بچ گئے نی اور رائے پر سرکار مدینہ مسجد جاؤنا والے ہو سارے پیس جاندے نے اور بچ جاندے نے جڑے محمد دامن دی کلی نال لگ جاندے بچ دے ہو جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ ایک کی سورج بچن دی کوئی دامن محمد دی کلی نہ لگ جاؤ اور جنہ بچنا مصطفیٰ دے دامن نہ لگ جاؤ اوہی بچن کے جڑے مصطفیٰ دی کلی نہ لگ جاؤ اگر بچنا الا الذین آمنوا وعملوا الصالحات کنج بچنا حضرت مالک بن دینار گزرے توجہ ہے نا سارے دی حضرت مالک بن دینار گزرے تے چھوٹی عید دن تے چھوٹے چھوٹے بچے اخروٹ پہ کھیل دے اج میں اج چھوٹے چھوٹے بچوں نے ساری شام پٹاخے چلان دے گزار دیتی ہے نا کیوں پیسا بچے اخروٹ کھیلے اج میں آج کل بچے بنٹے کھیل دے نا دو بنٹے نہیں سان ہوندے نا تے بچے اخروٹ کھیل دے سان بچے اخروٹ کھیل لے عید دن خوشیاں منا رہے مالک بن دینار گزرے بچے نو ویکھ دے تے او نکر چ بیٹھ کے نا ایک بچہ دیوار نال پھٹے پرانے کپڑے تے بچہ روئی جا رہا تے روئی جا رہا
آپ اس بچے دے قریب گئے تے فرمایا بیٹا میں نے پتہ عید دا دن تیرے کول پیسے نہیں نہ ہومن گے تے بیٹا تو اخروٹ بھی نہیں بیٹا تیرے کول تے تین میں اخروٹ لے دے میں رو نہ آ میں تینوں اخروٹ لے دے میں تو کھیڑ کہنے لگا بابا جی میں اخروٹا تو تے نہیں پیا روندا فرمایا کیوں رونا ہے بیٹا تو بھی کھیلنا عید دا دن سارے بچے کھیڑ دے توجہ بچہ ویکھ کے کہنے لگا بابا جی اسی دنیا تے کو کھیڑن آیا اے جڑے سارے نوجوان بیٹھے ہو نہ تو دنیا تے پیسے کمان آیا سے نہ تو دنیا تے کوٹھی بناتے نہ کار بناوا نہ شادی کرتے نہ بچے پیدا نہیں انہاں کمال نہیں سا آیا تو کد لیا سا تو اپنے آپ نو پہچانا نہ آیا سا تو بندہ کدھر ہے من عرف نفسه فقد عرف ربه جنہیں اپنے آپ نو پہچان لیا سمجھو نے خدا نو پہچان لیا تو اپنی پہچان کرن دنیا تے اور بچہ بول کے کہنے لگا بابا جی کو کھیڑن آئے سا حضرت مالک بن دینار دا دل دہل گیا فرمان لگے بچے وچ میں روحانیت نظر آئی بچے نے چکے نہ تے اولے لے گئے انہوں قریب بٹھا کے فرمان لگے بیٹا پھر اسی کھیڑن نہیں آئے تے کدھر آیا تو کیوں رونا چھوٹا جا بچہ ہے بچہ پتہ کی کہہ لگا حضور بابا جی آج میں صبح قاری صاحب کو قرآن پڑھن گیا مسجد قاری صاحب نے ایک آیت پڑھائی او پڑھ کے دکھی ہو گیا ایک ہی آیت آپ نے فرمایا بیٹا وہ کیڑی آیت جنہوں تینوں دکھی کیا چھوٹے جنہوں کر دیتا ہے پڑھا ہوں آیت پھر جڑی بچے نے پڑھی سنی ماں دا پتر بولے سبحان اللہ شب برات نے شب برات خالی نہ جائیو کچھ جھولی چلے کے جائیو وہ لے کے کی جانا میں او عطا کرن واسطے آیا بچہ کہنے لگا بابا جی اللہ فرماتا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ پروردگار نے فرمایا ڈرو اس آگ کھلو جیدہ بالن انسان دے پتھرے ہون گئے کہنے لگا بابا جی میں ڈر گیا اللہ قیامت نو منو کدھر تو دخ دیا گچنا ساڑ دے وے حضرت مالک بن دینار نے سینے لا لیا فرمایا بیٹا تو کیڑا گناہ کیتا ہے نکا جیا بچہ تینو اللہ نے آگے جکی ساڑنا ہے بچہ رو کے کہنے لگا بابا جی نا میں صبح گھر وچ ویکھنا میری ماں جدو ناشتہ بنا دی ہے تے میری ماں چلے چ لکڑیاں جلا دی ہے بڑیاں بڑیاں لکڑیاں رکھ دی ہے آگ لگا دی ہے نہیں لگ دی تیری ماں چھوٹیاں چھوٹیاں ٹہنیاں پھڑ کے کالے انہاں نے آگ لگا دی ہے انہاں دے نال بڑیاں لکڑیاں نو آگ لگ جاندی ہے کہنے لگا بابا جی میں ڈرنا جدو قیامت دن آوے گا اللہ نے فرعون تے نمرود تے ابو جہل تو دگے جو سٹنا ہے انہاں بڑے بڑے کافرانو اگ نہ لگی اللہ کدھر میرے ورگے نکے نکے نو پہلے اگ لگا کے انہاں بڑیاں تک اگ نہ پہنچا دے وے میں ڈرنا کدھر قیامت میری واری نہ آ جائے حضرت مالک بن دینار دیاں چیخاں نکل گئیاں تے بچے نو سینے لگا کے فرمان لگے کتھوں ایڈے اوے درد لے آنی اے دردہ والیا یارا دس دکان اساں دیتا کہ بنی دلال ہمارا ماندنے کچھوں ایڈے درد لے ہونی وہ درداں والے یارا اور نکے جب بچے نے ایک قرآن دی آیت پڑھی تے دل دی دنیا ہی بدل گئی یاد رکھے میری ملت دے نوجوان نے جدو بارش وس دی ہے نا وہ پہلیاں چ جا کے دیکھ لو پہلیاں تے بھی اوہی بارش وس دی ہوندی ہے باغ چ بھی اوہی وس دی ہوندی ہے تے روڑی تے بھی اوہی بارش وس دی ہے پر جدو بارش ختم ہو جائے نا تے اس بارش دے وسن دے نال پہلی وچ فصل اگدی ہے باغ وچ پھل تے پھل لگ دے پر اروڑی تو بدبو اٹھتی ہے نا اسے بارش دی وجہ تو پتہ لگ گیا زمین چنگی ہوگی نا تے فصل چنگی ہوندی ہے جے تیرے تے قرآن تے حدیث بھی اثر نہیں نہ پہ کر دے تو پھر سمجھ لے تیری زمین مردہ ہو گئی ہے دل دی زمین بنجر ہو گئی تے جے انو وطر لانا ہے نا تے انو اکھیاں دے پانی دا وطر لا تیرے دل دی زمین چنگی ہو جائے پھر تیرے تے ایک آیت بھی اثر کر جائے گی پھر ایک نصیحت بھی تیرے تے اثر کر جائے گی حضرت
فضیل بن عیاض رحمت اللہ علیہ بہت بڑے ولی تھے، بہت بڑے محدث نے. آپ جوانی چ نا ڈاکو سن، اتنے بڑے ڈاکو کہ ماما بچے نو ڈران دیاں سن کہ کدھر فضیل بن عیاض نہ آجے چپ کر جاؤ. اتنے بڑے ڈاکو. ایک دن ڈاکہ مارنے واسطے ایک گھر گئے تھے، ایک دیوار پہ اوپر چڑھے، اندر داخل ہونے واسطے اوپر چڑھے نا تے اندر کوئی قرآن دی آیت پہ پڑھ دا سی. پڑھا قرآن دی آیت جا کو سبحان اللہ، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. اندر کاری قرآن پہ پڑھ دا کہنے لگا علم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ. اگروں آواز ہے کہ آؤ ایمان والے تے اجو ویلا نہیں آیا، انہاں دے دل اللہ کو ڈر کے ذکر الہی والے آ جان. حضرت فضیل بن عیاض کرنا کی آواز آئی، چیخا مار کے دیوار تے رونے لگ پے، رو کے کہنے لگے یا اللہ ویلا آ گیا ہے، او ویلا آ گیا ہے، او ویلا آ گیا ہے. دیوار دے بیٹھے توبہ کر کے اپنے ڈاکواں کھلے آئے، فرمان لگے جاؤ نواں سردار ڈھونڈ لو، میں توبہ کر لئی ہے. ڈاکو بول کے کہنے لگے نا نا اسا سردار نہیں بدلنا، یہ ڈاکے آج تو سردار سے، آج توبہ بھی تو ہی سردار. سارے توبہ کی تھی سارے ہی ولی بنے. نہیں بولے تو سبحان اللہ. کی کر دے سن ڈاکے مار دے سن، ایک توبہ کی تھی تو سارے ہی ولی. آج جنہیں بیٹھے جی آج ایسی توبہ کر جائیے، آسان کرا. توڑے سارے دے جیبہ چا موبائل لے، جے تسی اپنے موبائل جو تصویرہ یا ویڈیو ڈیلیٹ کر دیو، پھر انہاں تصویرہ نو دوبارہ ویکھا نو جی کرے تے مل دیا نا. نہیں نا، کیوں ڈیلیٹ ہو گیا نا. جدو بندہ توبہ کر دے نا این جے گناہ ڈیلیٹ ہو جاندے. آج گناہ ڈیلیٹ کرا کے جائے کرنا کی بس توبہ ہی کر رہی ہے نا. او دی بارگاہ چ آئے تے کہنا ترلا ہی کرنا نا، گناہ ہو گئے نے میں مننا ہو گئے نا، پر میرے جا گناہ گار کوئی نہیں تو تیرے جا بخشن ہار کوئی نہیں. حضرت امام اسمعی بہت بڑے امام گزرے نے فرماتے نے میرا دل کی تک کعبے دا طواف کر کے توجہ ہے نا سارے نہیں میرے بل بھائی. اے میں نوجوانہ نہ گلہ پہ کرنا، میرے بل در توجہ رکھے. آپ فرماتے نے ادھی رات ویلے میں کعبے گیا تو لوگ کعبے دا طواف کر رہے. اس طرح کر کے نا ایک نوجوان کعبے نہ ٹیک لگا کے بیٹھا، اس طرح کر کے انہیں اپنے چہرے تے چادر لگیے چہرہ چھپا کے تے اس طرح دیوارے کعبہ نہ لگ کے اس درد نہ رو رہا. آپ فرماتے نے تڑپ تڑپ کے کہندہ میں چھپ کے گناہ کرتا رہا ہوں، میں چھپ کے گناہ کرتا رہا، معافی دے دے. کہنے لگا ربا ادھی رات ویلائیں ہو گیا، سارا جگ سو گیا، میں تیرے بوے آ کے بہ گیا ہوں، اپنے گناہ دیاں گٹھڑیاں لے کے آ گیا ہوں. کہنے لگا ربا تو ہی جاننا ہے میرے ورگے گناہگار کوئی نہیں. میرے گناہ درختاں دے پتیاں نالوں بولدے نے، سمندر دے قطریاں نالوں بولدے نے، ریت دے ذریاں نالوں بولدے نے، ستاریاں نالوں بھی بولدے نے. کہنے لگا ربا مینوں معافی دے دے، میں بڑا ہی گناہگار ہوں. نوجوان تڑپ تڑپ کے روندا ہے، ویکھن والیاں دیاں چیخاں نکل گئیاں. فرماتے نے میں ٹریا ٹریا اس نوجوان دے قریب آیا، انہوں لوگ تسلیاں دے دینے رونا، رونا لے روندا ہے نالے تڑپدا ہے. کہندا ربا بچہ ماں کولوں مار کھا کے ماں دی گودی چھی آندا ہے، انہوں پتہ ہوندا ماریا بھی ماں نے میں چپ بھی ماں نہیں کرانا ہے. کہنے لگا میں بھی آ گیا، مینوں پتہ گناہ بھی تیرے ہی کیتے نے، معافی بھی تو ہی دینی ہے. کہنے لگا بڑا گناہگار ہوں، میرا کی بنے گا کہ اج مینوں معافی نہ دیتی. اور نوجوان اس درد نہ رویا ہو، سارے حاجی جمع ہو گئے. کہنے لگے پتہ نہیں کڈا بڑا گناہگار ہے، لوکی کہندے نے رونا اسی رل کے تیرے لئی دعا کرنے آ، اللہ تینوں معاف کر دے گا. او کھڑے کڈا بڑا گناہگار ہے، لوگ کہنے لگے رونا اللہ دی رحمت بھروسہ کرنا رو. فرماتے نے نوجوان روندا روندا بے ہوش ہو گیا. امام اسمی فرماتے نے مینوں خیال آیا ویکھا نوجوان
آدھے نے میں آکے دے چہرے تو کپڑا ہٹایا میری چیخاں نکل گئی اے رونا والا کوئی گناہگار نہیں اے کربلا والے حسین دا پتر زین العابدین کربلا والے حسین دا کربلا والے حسین دا پتر زین العابدین اور جنہ دے صدقے سارے بخشیا جانا اتے انج رون اتے انج معافیا مگر تے اسی گناہ بھی کرنے تے آکڑنے بھی کہ جا جو ہوندے کر لے سا کر لے آکڑنا او دی بارگاہ ترلا کر منت کر جھک جا نیواں ہو جا اج رات نو منا مندی رات کہ مندہ کی میں او اتھرو انال مندہ او نیواں ہو من مندہ جد بندہ ترلا کر کے رو کے کہندے نے معافی دے دے او پھر فرشتہ نے جمع کر کے کہندا ویکھو کیڈا چھگا جے انہوں پتہ جے گناہ بھی میرا کیتا تے معافی بھی میں دینی ویکھو میرے کول معافی پہ مانگدا جے اللہ فرماتا ہے انہوں معاف نہ کرا تے ہن کی کرا اج رو رو کے عرضہ کرنیاں نے رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مینو تے کم بن جاندئی میرا جے ایک قطرہ بخشے مینو تے کم بن جاندئی میرا اجو دی رحمت دا دروازہ کھڑکا تے بار بار کھڑکا میاں صاحب فرماتے نے دل بر تینوں مکھ نہ لاوے تے پچھا نہ صدا چھوڑی لا تقنا تو من رحمت والی آس امید نہ توڑی حضرت عبداللہ بن مبارک فرماتے نے میں کعبے دا طواف پیا کرا تے میرے نال ایک نوجوان کعبے دا طواف کرے اور جدو کہوے نا لبیک اللہم لبیک تے کعبے چو آواز ہے لا لبیک تو نہیں حاضر وہ پھر آکھے لبیک کعبے چو آواز ہے لا لبیک فرماتے نے میں 14 سال حج کرن گیا ہر سال وہ نوجوان میرے نال کعبے دا طواف کرے تے آکھے لبیک تے کعبے چو آواز آوے لا لبیک فرماتے نے 14ویں سال میں نے پھڑ کے ہلا کے آکھے میں کہ تینوں سنیا نہیں جاندہ کہندہ سنیا جاندہ فرمایا ادھر آواز آوے لا لبیک تو پھر لبیک لبیک ہی جانا کہنا چھڑ دا کیوں نہیں کعبے پال ویک کے رو کے کہنے لگا اے بوہ چھڑ کے جاواں بھی تے کتھے جاؤں انہیں دوں آگے کتھے جاؤں اچانک آسمان تو کاغذ دا ٹکڑا گریا حضرت عبداللہ بن مبارک فرماتے ہیں میں کاغذ دا ٹکڑا اٹھا کے پڑھیا نا وہ دوتے پتہ کی لکھیا سکے وہ دوتے لکھیا عبداللہ بن مبارک میرے بندے نو میرے تو دور نہ کر یہ تو میں ہمیں پیادے نہ لاڈ کرنا ورنہ 14 سال جنہیں حج کرنا آئے نا میں سارے دے حج دے صدقے قبول کر دا رہا ہوں ہائے ہائے دل بر تینوں مکھ نہ لاوے تے پچھا نہ اسدا چھوڑی لا تقنا تو من رحمت والی آس امید نہ توڑی او دی رحمت ابوہ نہ چھڑی کھڑکاندہ رہے او دی رحمت دا دروازہ میری ملت دے نوجوانوں آج او دی رحمت دے بوے نو کھڑکاندہ ویلا تے ویلا ہوئی ہو نہیں بولے سبحان اللہ رات ڈائی ہو گئے تھے اسے ویلے دے بارے میاں صاحب فرماتے نے پچھلی راتی کئی نوجوان میرے کو لا کے پتہ کی کہندے نے حضرت صاحب میں نے تعویذ لے کے دم کر دیو کیوں وہ کہندے نے آسی صاحب میں نے ادھی رات ویلے سوتے ہیں ہمیں اکھ کھل جاندی ہے پھر میں بڑا زور لگانا نیند نہیں آندی تو حضرت صاحب کو دم کوئی وظیفہ کوئی تعویذ دیو میں پڑھا میں نے نیند آ جائے اکھ کھل جائے تو پھر نیند نہیں آندی تو میں کہنا ہو جھلیا جدو نہیں جو آندی تے نہ ساؤں تو اٹھدا نہیں تینوں اٹھایا گیا ہے تینوں اٹھایا گیا ہے تینوں آکھیا گیا او ویکھ رات پئی گزر دیا او چلیا اٹھ وضو کر اٹھ
تو پھر لیٹیا زور لگائی جانا نیند آ جائے، وہ تو سون دا ویلا ہی نہیں، تینوں تے جگایا گیا، اٹھ ویلا لنگ گئی، اٹھ ویلا لنگتا جاندے۔ کہیے نا کہیں نوجوانوں نماز پڑھو، کہندا حضرت صاحب کل تو پڑھاں گا، آکھے نا روزہ رکھیا کرو، کہندا کل تو رکھاں گا، آکھے نا یار اے شراب چھڑ دے، وہ کہندا کل تو چھڑ دے گا، اے سود کھانا چھڑ دے، کہندا کل تو چھڑ دے گا، کل تو اے جاؤ راپور دے قبرستان، اتھے تیرے ورگے لکھاں ماما دے لال لیٹے نے، وہ بھی راتی ارادہ کر کے سمجھے سن کل تو نماز پڑھاں گا، انہاں دی زندگی چ کل آئی کوئی نہیں، کل ہی نہیں آئی۔ اور رات نو بستر تے ستے تے اکھ بستر دے اتے بند کیتی تے قبر دے وچ جا کے کھلی، اتھے فرشتے اٹھائی، انہاں دی زندگی چ کل ہی نہیں آئی۔ تو کیڑی کل پہ اڈیکنا کہ کل نہیں کو جاواں گا؟ ایک او کل آنی ہے جدے بعد کل آنی نہیں، تے او کل تے نیڑے آ گئے۔ تو کس کل دی اڈیک ہے کہ کل نماز پڑھاں گا، کل روزہ رکھاں گا، کل نیک ہو جاواں گا، کل گناہ چھڑ دیواں گا، کل اس کل دی اڈیک نہ کر، آج ہی مالک راضی کر لے، آج ہی نیک ہو جا، آج توبہ کر لے، آج پچھلے گناہ ڈیلیٹ کرا کے جا۔ میں نے ملت دے نوجوانہ تے اوکھا تے کوئی نہیں، آج تے او پہلے آسمان تے آکے پہ اعلان کر دے، اے ڈی سی کھلی کچہری لگا لوے نا، کھلی کچہری اتھے جیڑی درخواست دے موقع تے سائن کر کے موقع تے عمل کرا دیں دے، آج رب نے کھلی کچہری لگائی ہے، آج جیڑی درخواست دے گا موقع تے فیصلہ ہونا ہے، اس سے ویلے قبول ہے۔ رب آج کھلی کچہری لگا کے پہلے آسمان تے آگئی، اپنی شان دے لائق آوازہ دے کے کہہ رہی ہے کوئی منگن والا، کوئی توبہ منگن والا میں توبہ قبول کراں، کوئی اولاد منگن والا میں اولاد دیواں، کوئی پتر منگن والا پتر دیواں، کوئی رزق حلال منگن والا میں عطا کراں، کوئی زندگی منگن والا، خوشیاں منگن والا، آج تے کھلی کچہری لگ گئی، آج مانگتے سائی، آج موقع تے سائن ہونے نے، تے موقع تے قبولیت ہو، آج بھی قبول نہ کراوے تے پھر بدبخت ایدے نال وڈا کون ہو سکتے، جڑا آج بھی اپنے رسے رب نو نہ منا سکے۔ اولاد والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا پچھلیاں قوماں چ ایک گناہگار سی، ساری زندگی گناہ کرتا رہا، جدو آخری ویلا آیا انہیں اپنے پتران نو بلا لیا، کہنے لگا میرے پتروں میں بڑا گناہگار ہاں، جدو میں دنیا تو ٹر جاواں مینوں دفن نہ کرے۔ آج پترا نے پوچھے ابا جی کی کریے، کہنے لگا مینوں اگ لگا کے جلا دے، آج میری خاک بنا کے ادھی ہوا چڑا دے، آج ادھی سمندر وچ بہا دے، آج رب کتھے میری خاک اکٹھی کرے گا، کتھے دوبارہ بنا کے حساب لوے گا۔ نبی کریم نے فرمایا جدو دنیا تو چلا گیا اودے پترا نے انہوں ساڑ کے خاک بنا دیتا، ادھی ہوا چڑا دیتی، ادھی خاک سمندر وچ بہا دیتی۔ اللہ نے فرمایا سمندر دی خاک اکٹھی کر، ہوا نو حکم فرمایا دی خاک اکٹھی کر، جدو خاک اکٹھی ہو گئی اللہ نے فرمایا کم بھی اذنی اٹھ میرے حکم دے نال اٹھ، وہ دوبارہ بندہ بن کے سامنے کھڑے ہو گیا۔ اللہ نے بڑے جلال جو فرمایا دس انج کیوں کی تئی، وہ دی چیخ نکل گئی کہ رو کے کہنے لگا ایسے گلوں ہی تے ڈردا، ایسے گلوں ہی تے ڈر کے کیتا کہ جے تم پوچھ لے انج کیوں کیتا ہی تو تینوں کی جواب دے گا ایسے گلوں ہی تے ڈردا تے تو پوچھ لیا کیوں کیتا ہی۔ اللہ فرمایا ڈر گیا، کہنے لگا ڈر گیا، فرمایا واقعی ڈر گیا، کہنے لگا تیرے کو واقعی ڈر گیا۔ اللہ فرمایا پھر تینوں میرا وعدہ نہیں یاد، وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، اللہ فرماتا سارے نو ایک جنت دے گا، جڑا ڈر جے انہوں دو جنتا دے گا۔ آج انہیں ڈر والے تے خوف والے تے خشیت والے نے دو جنتا دے گا، جڑا او دے کل ڈر دے، او دے کل ڈر جاؤ، نیویں ہو جاؤ، اپنے دل چ نرمی پیدا کرو، برداشت پیدا کرو، ایک دوسرے نو برداشت کرنا سیکھ جو، کسے دے من تے لفظاں نو بھی برداشت کرنا سیکھ جو۔ آج اللہ کو ڈر جو، میری ملت دے نوجوانوں، آج خشیت دا دینے، آج روحن دی رات ہے، آج رب نو منامت دی رات ہے، ساری زندگی دی راتاں سو کے گزاریاں، آج دی رات ای مسجد چوئی گھر جاؤ نا، سویا جے نا جا کے، آج فجر تک آوازاں آ رہی ہیں کوئی منگے، آج منگے آجے گھر جا کے مسلح بچھا کے دو چار نفل پڑھ کے نا ترلا کرے آجے
گناہاں دی معافی پچھلی ساری زندگی دے گناہ یاد کر کے رہتے سامنے رکھیا کہ توبہ ایدی بھی توبہ ایدی بھی توبہ میں معافی مانگنا تے جے مانگ لوے معافی تیرے تے میرے نبی نے ارشاد فرمایا التائب من الذنب کمن لا ذنب لہ حضور نے فرمایا جڑا گناہ کر کے توبہ کر لوے وہ انج سمجھے جو میں گناہ کیتا ہی نہیں ڈیلیٹ گناہ ہی ڈیلیٹ ہو جائے اج ڈیلیٹ کرا کے اٹھے اج رب نو منا کے اٹھے آج او تے منن لئی تیار ہے اے ساڈے والو کسر ہے میں تو نگے حدیث پاک سنائی نا حضرت موسیٰ دے دور وچ بارش نہیں ہو رہی تھے قوم آگے موسیٰ کو عرض کی تھی بارش دی دعا کریے آپ لے گئے میدان وچ دعا کی تھی اللہ نے فرمایا دعا قبول ہے پر بارش اجے نہیں آنی یا اللہ کیوں فرمایا اس قوم کے ایک گناہگار نے 70 سال گزر کے گناہ کر دیا او دی گناہوں دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی وہ باہر نکل جیسی بارش بھیج دینے اللہ دے نبی اعلان کیتا حضرات ایک ضروری اعلان سنو اللہ فرماندا اس اجتماع چ ایک گناہگار نے 70 سال گناہ کیتے نے او دے گناہاں دی وجہ تو بارش نہیں آ رہی اللہ فرماندا باہر نکل جے بارش آ جائے گی راپور والے ہو کیتیاں دا سارے نو پتہ ہوندا ہے انہیں جدو اندر چھاتی باری تے 70 سال دے پاپ نظری آئے چیخ مار کے رو کے کہنے لگا میرے گناہ نہ تیرا کی بگڑیا دس میرے گناہ تیرا کی بگاڑیا رو کے کہنے لگا ربا کنڈیا والے درختوں کنڈے ہی لگ دینے تے پھلا والے نو پھلی لگ دینے میں تے گناہ دے کنڈے بیج بیٹھا ہوں تو تے رحمت دے پھل لئی جاؤ کہنے لگا یا اللہ جی آج میں باہر نکل گیا قیامت تک دنیا میری اولاد نو میں نے مارنے نے انہاں دا بابا بڑا گناہگار سی کہنے لگا ساری زندگی پردے ہی پاندا رہیا ہے اج بھی پردے پاندے معافی دے دے پتہ نہیں کیڑے درد نال رویا اچانک بارش آ گئی اللہ دے نبی نے عرض کی دی اللہ باہر بھی کوئی نہیں نکلیا بارش بھی آ گئی ہے اللہ نے فرمایا موسیٰ او دی میری صلح ہو گئی ہے عرض کی دی اللہ منو بندہ بھی کھا دے جن تینوں راضی کر لیا ہے اللہ نے فرمایا موسیٰ 70 سال گناہ کردہ رہے ہو نہ کسے نو نہیں بکھایا آج کی میں بکھا دے ماں آج تے ساڑی صلح ہو گئی صلح ہو گئی ہے آج صلح ہو گئی بس صلح کر کے جائیو آج مسجد چاہیو نا آج تحیہ کر کے اٹھو آج آسا رب نو منا کے صلح کر کے جانا ہے آج رب نے صلح کرنی ہے ہن میں نو قاری صاحب کہہ رہے ہیں حضرت دائیہ قلبی والا واقعہ سنا دیو دلاور کہندہ گھر والا سنا دیو گھر والا رہن نہ دئیہ میں تھک گیا یار ہاں جی سبحان اللہ کہندے نے دائیہ قلبی والا واقعہ سنا دے میں جاکھو سبحان اللہ وہ بھی توبہ والے جے وہ بھی رسے رب نو مناون والا جے توجہ گھر والا بھی وہ کم لمبا ہو جانا تو اسی تھک جانا ہے نا پھر تو سبحان اللہ تو اسی کہندے نہیں پھر جی تیرا بھی کرنے کچھ یہ بھی کہندہ ہے کہ میری بھی فرمائشوں میں پوری کرو تے انہوں میاں صاحب دی زبان چ کہندے نے پھس گئی جان شکن جے اندر تے جوں ویلے نے وچ گنا روح آکھے اج رو محمد اج رویں تے مننا چلو میں سارا کچھ ہی سنا دینا بھائی جبریل ایک دن وحی لکھے آئی وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا اللہ فرما سارے نے پل سے رات تو گزرنا پوے گا اے نہر تے پل ہے نا ایک دوزخ تے بھی پل ہے نیچے دوزخ اوپر پل توجہ بھائی او اس پل ورگا پل نہیں نا او بال نالو بریکے تے بلیڈ نالو تیز ہے حکم ہونا اپنے گناہ دیا پڑھنا چکو تے سارے گدرو لوگاں نے کٹ کے دوزخ چکے بنائے 7 مرحلے نے دوزخ دے 7 مرحلے نے پل سے رات دے نمازی بھی لنگ جانے حاجی بھی لنگ جانے متقی تے سخی بھی لنگ جانے پر او جڑا 7واں مرحلہ ہے نا حقوق العباد بندیاں دے حق دا اتھے پہنچ کے کئی نمازی بھی پھنس جانے کئی روزہ دار پھنس جانے کئی حاجی پھنس جانے اتھے بڑے بڑے سخی پھنس جانے کیوں انہاں رب دے حق تے پورے کیتے پر بندیاں دے حق چے ڈنڈی مار گئے اتھے پھنس جانے لہذا جے کو حساب کتاب رہن دینا کہ دوجے نال دنیا تے پورے کر کے جائے اتھے دینے بڑے مشکل ہو جانے
یہ آیت آئی تے نبی پاک دا دل نہ لگے دن بھی رونا رات بھی رونا تے غار وچ جا کے روما لگتے ایک دن گزریا دو دن گزرے تین دن گزرے صحابہ رو رہے نبی پاک کتھے گئے کوئی ایس نکر چ بیٹھ کے روے تے کوئی مسجد نبی دی اس نکر چ بیٹھ کے روے حضور کتھے گئے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا ٹر گئے نے اے دلدار دلاں دے پتنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یاراں حضرت ابو ہریرہ فرماتے نے میں خیال آیا نبی کریم نے ڈھونڈ کے لے کے آواں فرماتے نے میں رخدہ روندہ جنگل ویچے آگیا آوازہ مار دینے کملی والے آؤ کملی والے آؤ کملی والے آؤ کدھروں سرکار دی آوازہ نہ آیا ایک آجڑی بکریاں پہ جار دائے او دے قریب آگے فرمان لگے آجڑی آؤ کدھرے میرا ماہی بکھے آئی آجڑی کہن لگا میں کی جانا تیرا ماہی کون ہے دس تیرا ماہی کیویں دائے آپ نے فرمایا تو میرا محبوب نہیں ڈیٹھا جنہوں بیخ کے چن شرماوے ادھی راتی دن چڑھ جاوے جو مکھ تو نکاب ہٹاوے جیوں جاوے سیر چمن نو سارا گلشن شیش نواوے جیوں کھولے بل زلفاں دے راہی راہ بھل جاوے بجلی ڈر دی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے توبہ ایڈا حسن مہیدہ جدی جھال نہ جھلی جاوے آزم ایڈا سونا ماہی سانو سدرے نظر نیاوے حضرت ابو ہریرہ والوے کہتے آجڑی کہنے لگا جے تیرا نبی ایڈا سونا تے میں تے نہیں ویکھے آپ روندے جنگل وال جا رہے تھے آجڑی آواز دے کے کہنے لگا جان والے ذرا ٹھہری فرما جی کہنے لگا نبی تے تیرا نہیں ویکھیا پر آج 3 دن گزرے عجیب منظر ویکھ رہا نہ بکریاں کھاندیاں تے نہ پیندیاں اور سامنے غار جو کسے دے رون دی آواز آؤں دی تے بکریاں غار دے منہ کے منہ رکھے دے دکھے چ رون دیاں آپ نے فرمایا غار جو آوازاں کی آؤں دیاں کہنے لگا آواز آؤں دیاں نے امتی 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 حضرت ابو ہریرہ نے فرمایا جڑی آؤ اتے میرا نبی آئے جڑا امت غم وچ روئی جا رہے آؤ حضرت ابو ہریرہ دوڑ کے غار دے اندر آئے دیکھا نبی پاک سجدے چ روئی جا رہے سرکار دے اتھرواں نال ساری غار دی زمین ترے ہو گئی حضرت ابو ہریرہ نے آ کے جفا مار لے آؤ عرض کیتی کملی والے آؤ اٹھ مدینے دیاں گلیاں سجیاں ہو گئیاں ہونی کملی والے غلامہ دے کلے جے پھٹ جانے نبی کریم زارو کھتار روندے جا رہے حضرت ابو ہریرہ روندیاں گلیاں چے آ گئے کہنے لگے مدینے والے ہوں جلدی جاؤ کملی والے غار چے روندے سارے مدینے والے دیاں دوڑن لگے گئیاں حضرت صدیق اکبر نے آ کے نبی پاک نو جفا مارے آؤ عرض کیتی کملی والے آؤ اٹھ تیرا صدیق آیا ہی اٹھ کملی والے
वाले दस केड़ा गम लग गया मेरे नबी ज़ारो की तारों दे जा रहे हजरत मेरे फारूक ने जफा मार लिया अर्ज की थी कमली वाले उठ तेरा उमर आया सोने दस केड़ा गम लग गए मैं रो लेना महबूब रोंदे देखे नहीं जाते तेरे नबी ज़ारो की तार रोई जा रहे सारे मदीने वाले रो रहे किसी ने आख्या जल्दी जाओ जाके उन्होंने बुला के ले आओ जिन्हों बह के नबी नू चैन आ जाता है कोई नबी दी बेटी ज़ारा पाक नू ले आओ हजरत सलमान फारसी मदीना तैयबा आया है आओ के अर्ज की थी सैयदा जरा जल्दी आया जाए नबी करीम गारी च पैरों देने सैयदा पर्दा करके औरतां दे झुरमटे च आ गई आओ के बाबा ने जफा मार ले आओ कहन लगियां बाबा उठो ज़ारा आई है बेटी दी आवाज सुन के उठ के मेरे नबी सीने ला ले आओ सीने ला के रो के कहन लगियां बाबा मेरे बाजू घड़ी नहीं सो गुजार दे 3 दिन किवें गुजार लेने सरकार ने फरमाया बेटी कुरान दी आयत आई है अल्लाह ने फरमाया वा इमिनकुम इल्ला वारिदुहा काना अला रब्बिका हतमम मक़दिया अल्लाह फरमाता सारे न पुल से रात गुजरना पवेगा और मैं रोना गुनाहां दियां किवें गुजरनगे सैयदा बाबा दे सीने लगे गईयां कहन लगियां बाबा बेटियां कोलों बाप रोंदे नहीं वेखे जांदे तुसी रोवो ना मैं अल्लाह नाले आपे गल कर लैनी आ फरमान लगियां अबू बकर जी मेरे बाबा रोंदे ने दसो क़यामत नु मेरे बाबा लिखी करोगे आपने फरमाया सैयदा वादा करना वा उस वेले तक जन्नत नहीं जावांगा जब तक नबी दी उम्मत दे वडेरे पुरसिरात न गुजर जान फरमान लगियां मौला अली दसो मेरे बाबा लिखी करोगे फरमाया ज़रा वादा करना वा उस वेले तक जन्नत नहीं जावांगा जब तक नबी दी उम्मत दे नौजवान पुरसिरात न गुजर जान फरमान लगियां वे मेरे पुत्रों ते दसो नाने लिखी करोगे अर्ज की थी अम्मी वादा करने आओ उस वेले तक जन्नत नहीं जावांगे जब तक नबी दी उम्मत दे बच्चे पुल से रात न गुजर जान सीने लगे कहन लगियां बाबा वादा करनी आओ उस वेले तक जन्नत नहीं जावांगी जब तक उम्मत दियां औरतां पुल से रात न गुजर जान सैयदा भी रो रही मेरे आका भी रो रहे सारे मदीने वाले रो रहे जिब्रील भी रोंदे ही आ गए अर्ज की थी सोने अल्लाह फरमादा रोवो ना अपनी बेटी नु चुप करा लो अल्लाह फरमादा सोने कयामत नु जिवें तेरी बेटी आखेगी असी उवें ही कर लवा